السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما
السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر. اقتربت الساعة وانشق القمر، قریب آ گئی قیامت اور پھٹ گیا چاند، دو ٹکڑے ہو گیا چاند. اور اگر دیکھن او کوئی نشانی تے منہ پھیر لین گے، اعراض کر لین گے اور کہیں گے اے تے لگاتار جادو ہی چلا آ رہے ہے. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ دے اندر تساں احباب نے امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات دا تذکرہ سماعت فرمایا. چند باتاں اس خطبے دے اندر تواڈے سامنے پیش کر سکیا سا. آج دے خطبہ جمعہ دے اندر اس ہی عنوان تے مزید کتاب و سنت وچوں چند باتاں تواڈے سامنے پیش کرنے واسطے کھڑا ہویا. اللہ کو دعا ہے کہ اللہ سانو سارے اپنے عقائد و نظریات قرآن اور حدیث کے مطابق بنان دی توفیق عطا فرمائے. وقت دی قلت ہے، عنوان بڑا طویل ہے، میں بڑے ہی اختصار نال چند معجزات دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو رب نے قرآن بھی بطور معجزے دے عطا فرمایا، جیدی وضاحت تسی اس تو پہلے خطبہ جمعہ دے اندر سماعت فرما چکے ہو. اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو معراج کروائی. معراج سارے دا سارا میرے نبی دا معجزہ ہے، کیونکہ معجزہ آندی انہوں نے جڑا عقل وچ نہ آئے. اور معراج سارے دا سارا میرے پیغمبر دا معجزہ ہے. آپ علیہ السلام دا رات دی چند کڑیاں دے اندر آسمانہ تے جانا، بیت اللہ تو بیت المقدس پہنچنا، انبیاء نال اوتھے ملاقات کرنا، نماز پڑھانا، آسمانہ تے جانا، آسمانہ تے انبیاء نال پھر ملاقات دا ہونا، سدرۃ المنتہا تک پہنچنا، اللہ نال ہم کلام ہونا، انعامات و کرامات لے کے پھر جنت دا نظارہ کرنا، جہنم دیکھنا، اور پھر اسے کڑی دے اندر
واپس زمین تے آ جانا، یہ ساریاں نشانیاں نے جیڑیاں میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہتھوں میرے رب نے کائنات دے لوگانوں وکھائیاں، اور انہاں دا نا ہی معجزہ ہے، کیونکہ کوئی عقل اے نہیں من سکتی کہ کوئی بندہ چند گھڑیاں دے اندر ستاں آسمانہ دی سیر کر کے واپس آ جائے۔ انبیاء دی پہلے زمین تے ملاقات، پھر آسمانہ تے انہاں ہی نبیاں نال دوبارہ ملاقات دا ہونا، لوگ آندے نے جی عقل نہیں مندی، میں کہنا معجزہ آندے ہی انہوں نے جنہوں عقل نہ منے۔ جتھے عقل دی انتہا ہو جاندی ہے اوتھے اللہ دی قدرت دی ابتدا ہوندی ہے۔ اسی طرح جویں اے معجزہ ہے نا، رب نے میرے پیغمبر علیہ السلام نو اور بھی بڑے معجزے عطا فرمائے۔ جس معجزے دا تذکرہ میں آج دے خطبے جو پہلا کرنا چاہنا، میں جڑی آیت مبارکہ پڑھی ہے نا، اے سورہ القمر 27واں پارہ، اس سورت دی پہلی آیت میں تواڈے سامنے پہلیاں دو آیتاں پڑھیاں نے، یہ اندر میرے رب نے میرے پیغمبر دے ایک معجزے دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اقتربت الساعۃ وانشق القمر، فرمایا لوگوں قیامت قریب آ گئی ہے اور چند دو ٹکڑے ہو چکے ہیں، چند پھٹ چکے ہیں، دو ٹکڑے ہو چکے ہیں، ایک قیامت قریب آ گئی ہے۔ ایدی تفسیر دی اندر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے اپنی کتاب تفسیر ابن کثیر وچ روایات نقل کیتیاں نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایدی تفسیر اس آیت دی اس طرح فرمائی ہے، ایک اقتربت الساعۃ، لوگوں قیامت قریب آ گئی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، انج میرے نبی نے نا اپنیاں انگلیاں ملا کے کھڑیاں کیتیاں، آپ فرماندے نے انا والساعۃ کہاتین، لوگوں میں تے قیامت انج اسی کٹھے ہاں۔ اللہ دے پیغمبر دا کی مطلب ہے؟ فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا ہاں، میں اللہ دا آخری رسول بن کے آیا ہاں، میرے تے جیڑا قرآن اتریا اے رب دی آخری کتاب ہے، اللہ نے جیڑی شریعت دے جیڑا دین میں نو عطا کیتا ہے اے آخری دین دے آخری شریعت ہے۔ انا والساعۃ کہاتین، میں تے قیامت انج اکٹھے ہاں، اے دا مطلب ہے کہ میرے تو بعد قیامت ہی ہونی ہے، کوئی دوسرا نبی نہیں ہونا، کوئی دوسرا رسول نہیں ہونا، کوئی دوسری امت نہیں ہونی، کوئی اور کتاب نہیں ہونی، کوئی اور شریعت نازل نہیں ہونی، کوئی اور دین نازل نہیں ہونا، میں آخری نبی ہوں، میرے تو بعد قیامت ہی ہونی ہے۔ وَأَنَا وَالسَّاعَةُ كَهَاتَيْنِ، میں تے قیامت انجی کٹھے ہاں کہ میرے تو بعد قیامت ہی ہونی ہے، اور او دی ایک نشانی کی ہے وَانشَقَّ الْقَمَرُ، کہ قیامت دیاں نشانیاں جو ایک نشانی ہے کہ چند دو ٹکڑے ہو چکے ہیں، اور ایک چند دو ٹکڑے کس طرح ہوئے ہیں؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دے اندر نے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، اینا کولوں بھی روایت ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اینا کولوں بھی روایت موجود ہے، روایت صحیح بخاری اور صحیح مسلم دی ہے، ذرا روایت سماعت فرما لینا۔ ان اہل مکہ سالو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان يريهم آية فأراهم القمر شقين حتى رأوا حراء بينهما، اے روایت بخاری تے مسلم دے اندر ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے کول مکے والے آ گئے، انہوں نے آ کے نبی پاک کو سوال
کیتا اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی واقعی اللہ دے نبی ہو اگر واقعی تسی اللہ دے رسول ہو تے لے آؤ نا سانو کوئی نشانی دکھاؤ ان یریہم آیتن اپنی نبوت دی کوئی دلیل سانو وکھاؤ کوئی نشانی سانو وکھاؤ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں سارے نو اکٹھیا کر لیا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے عرشاں والے نو اللہ دے کولو دعاواں کیتیاں اللہ اے نشانی دا سوال کردے نے اے میرے کولو نشانی منگدے نے ربا میں انہاں نو نشانی کیڑی وکھاواں میرے رب نے آکھیا سونیا اے چن آسمان دے اوتے وے اے دے ول اشارہ تسی کر دیو نشانیاں میں وکھا دینا وا میرے پیغمبر علیہ السلام نے سارے مکے والیاں نو جڑے آندے سن لیا کوئی نشانی دکھا لیا کوئی سانو معجزہ دکھا سانو پتہ لگے تو اللہ دا نبی تے اللہ دا رسول ہے میرے پیغمبر نے اللہ دے حکم دے نال رب دی مرضی دے نال چند دی طرف اپنی شہادت دی انگلی دا اشارہ کیتا نبی پاک علیہ السلام دے ہاتھ دا اشارہ کرم دی دے رہے انگلی دا اشارہ کرم دی دے رہے اللہ نے چن نو دو ٹکڑے کر دیتا صحابہ فرماندے نے اساں چن نو ویکھیا کہ ہرا بینہما پہاڑ ہرا پہاڑ جڑا ہے اے درمیان دے اندر ہے چن دا ایک ٹکڑا پہاڑ دے اس پاسے وے تے دوسرا ٹکڑا پہاڑ دے اس پاسے وے اگر بالکل معمولی جی کوئی دلال ہوندی اوتھے جناب چن دے اندر تھوڑا جا کوئی فاصلہ ہوندا کوئی کہہ سکدا سی اے تے نظر دا توک ہے کوئی کہہ سکدا سی اے تے جناب سانو ایویں جناب بھلیکھا لگا ہے میرے رب نے آکھیا نہیں نہیں میں نشانی وکھاواں گا جنوں تسی منن تے مجبور ہو جاؤ گے فرمایا ہرا بینہما یہ چند دا ایک ٹکڑا ہرا دے اس پاسے تے دوسرا ٹکڑا اس پاسے ہو جاندا ہے اینا فاصلہ چند دے درمیان ہو گیا میرے رب نے چند نو دو ٹکڑے کر کے وکھا دیتا ایدی اندر قدرت عرش والے رب دیے اشارہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے ذات میرے نبی دیے قدرت عرش والے رب دیے رب نے چند دو ٹکڑے کر کے وکھا دیتا اے جدوں میرے نبی دے اشارے نال چند دو ٹکڑے ہویا نا تے مشرکاں نے پھر انکار کر دیتا رب نے یہی تے آکھیا وَإِن يَرَوْا آیَةً یُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌ اے میرے پیغمبر مکے والے جدوں یہ نشانی ویکھن گے تے اعراض کر جان گے منہ موڑ لیں گے اے آکھن گے کہ جادو ہے انہاں دے بڑے بڑے بھی جادو کرتے آئے نے پچھلے نبی بھی جادو کرتے آئے نے اے بھی انہاں دے رستے تے چل دیا جادو کر کے سانو وکھا رہے ہیں اے تیرے اس عمل نو جادو آکھن گے تے انج ہی ہویا جدوں چند دو ٹکڑے ہو گیا تے مکے والے قریشی آندے نے قریش والے کی آندے نے فقالت قریش ھذا سحر ابن ابی کبشہ اے تے ابن ابی کبشہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اس نام تو بلاندے سن اے تے ابن ابی کبشہ دا جادو ہے اینے جادو دے نال سانو انج کر کے منظر وکھا دیتا ہے کہ جویں چند دو ٹکڑے ہوئے ہیں اے تے جادو کیتا ہے جناب محمد نے صلی اللہ علیہ وسلم دے وچ کچھ سیانے لوگ بھی تے ہوندے نے نا اے جڑے سیانے سن اے آندے نے فقالوا انظروا ما یاتیکم بہ السفار فإن محمدا لا یستطیع ان یسحر الناس کلہم آکھن لگے یار چلو اگر محمد نے جادو کیتا ہے صلی اللہ علیہ وسلم تے جادو ساری دنیا تے نہیں نہ کر دیتا ساری کائنات دے اوتے محمد نے جادو نہیں نہ کر دیتا اگر انہیں جادو کیتا تے جادو تے ساڈے اوتے کیتا سنا مکے والیاں تے جادو کیتا سنا سارے لوکاں تے جادو
تو نہیں کر دیتا تے انج کرو نا مکے دے راہ دے اوتے کھلو جاؤ ویکھو کوئی قافلہ اگر باہروں آ رہا ہے تے اگر کوئی قافلہ ہوندا تے اونوں پوچھو کیا تساں بھی چن نو دو ٹکڑے ہوندے ویکھیا کہ نہیں ویکھیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اے محمد علیہ الصلوۃ والسلام دی گل دی پتہ لگ جائے گا کہ جھوٹ بولدا ہے جادو کردا ہے یا کہ واقعتاً اللہ دی نشانی ہے اے کھلو گئے جا کے راہ دے اوتے کھلو گئے تے لوگ جدوں مکے دے اندر داخل ہون لگے ایک قافلہ آ گیا آکھن لگے او دسو تساں اج راتی کوئی نیا منظر دیکھیا ہوئے تساں اج راتی کوئی نواں کام ویکھیا ہوئے آکھن لگے ہاں یار ویکھیا اے کی ویکھیا جے اے اسی رات فلان جگہ تے اساں ویکھیا کہ چن دو ٹکڑے ہو گئے ایک ٹکڑا اس پاسے ہو جاندا ہے ایک ٹکڑا اس پاسے ہو جاندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہے رب دی قدرت ہے اور یہ معجزہ صرف مکے کے نظر نہیں آیا بلکہ یہ معجزہ اس وقت پوری دنیا دے اندر دکھائی دیتا ہے اے معجزہ میرے پیغمبر علیہ السلام دا انگلی دا اشارہ میرے نبی نے کیتا ہے اور قدرت عرش والے رب دیئے مدد عرش والے رب دیئے مرضی عرش والے رب دیئے میرے نبی نے معجزہ کر کے دکھایا اللہ دے حکم نال اللہ دی قدرت دے نال میں عقیدہ دینا چاہنا لوگوں معجزے دی اندر عقیدہ رکھو ہاتھ نبی دا ہندے ذات نبی دی ہندی ہے قدرت عرش والے رب دی ہویا کرتی ہے ایک معجزہ سنیا جے آؤ میں تمہیں اگے لے چلا ایک اور معجزہ میں اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سنا دیا ہجرت دی رات ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ہجرت کر کے مکیوں نکلے نے تے نال میرے پیغمبر دے سیدنا ابو بکر صدیق نے کہو رضی اللہ تعالیٰ عنہ اے نال نے تے میرے پیغمبر علیہ السلام ہجرت دی راتی نکلے جدو میرے پیغمبر علیہ السلام نکلے تے نکل کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سور پہاڑ دے اوپر جڑا غار ہے اس غار نو جا کے صاف کیتا میرے پیغمبر علیہ السلام نو نال لے کے غار دے اندر داخل ہو گئے تے غار تساں اللہ کرے تانوں رب لے جائے تے غار ویکھ کے آؤ میں ویکھیا اپنی آنکھاں دے نال ویکھ کے آیا او دے اندر وڑ کے بہ کے بھی میں دیکھ کے آیا بڑا سوڑا جہا غار ہے تے اس غار دا ایک منہ جڑا ہے او پہاڑ دے اس پاسے کھل دے تے دوسرا منہ پہاڑ دی چوٹی دے اوتے وے اے غار بالکل انج کر کے معمولی جا درمیان وچ ایسا کر کے بالے اگر اوتے کھلوتا بندہ غار دے وچ ویکھے تے تقریباً سارا غار اندروں نظر آ جاندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دوویں غار دے اندر نے تے پیچھے مکے دے کافر لگے نے انہاں اعلان کیتا ہے نا جیڑا محمد دا سر لے کے آئے گا صلی اللہ علیہ وسلم اونوں 100 اونٹ انعام دتا جائے گا تے جیڑا نال ابو بکر دا بھی سر لے کے آئے گا اونوں 200 اونٹ انعام دتا جائے گا اے پیچھے لگے نے انعام دے لالچ دے اندر میرے نبی دی دشمنی دے اندر اونٹاں دے لالچ دے اندر میرے نبی نو لب دے پھر دے نے محمد مکیوں نکل گیا پتہ کرو کتھے گیا لب کے لے آؤ جیڑا لب کے لے آئے گا 100 اونٹ انعام انہوں دتا جائے گا جیڑا نال ابو بکر نو بھی لے کے آئے گا 200 اونٹ انعام دتا جائے گا تے میرے پاک پیغمبر غار ثور دے اندر نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی گود ہے تے میرے نبی دا سر مبارک ہے میرے نبی ابو بکر دی گود وچ سر رکھ کے غار ثور دے اندر آرام فرما رہے ہیں انہیں تے کئی بدبخت منہ کالے کئی ظالم بکواس کر دے نے اے ابو بکر تے نبی دا دشمن سی ابو بکر تے نبی دا ویری سی ابو بکر تے اہل بیت دا دشمن سی مینوں دسو کیا کدی کوئی اپنے دشمن دی گود وچ سر رکھ کے بے فکر ہو کے ستا ہے کیا کدی کوئی اپنے دشمن دے نال ایہو جے پر خطر سفر دے اندر انہوں نال لے کے ٹرے میرے پیغمبر نال لے کے ٹرے نے ابو بکر صدیق نو لے کے ٹرے نے غار ثور دے اندر اگر میرے پیغمبر دے
دے نال نے سیدنا ابو بکر صدیق نے گوت ابو بکر صدیق دیے سر میرے مصطفیٰ دے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام آرام کر رہے ہیں نا تے ابو بکر جاگ رہے ہیں اور پورے چکنے تے چوکس ہو کے بیٹھے ہیں کہ کافر پیچھے لگے رہے کدرے پیراں دے نشان ویندیاں ویندیاں ایتھوں تک نہ آ جان تے انج ہی ہویا اے پہنچ گئے چوٹی دے اتے پہنچ گئے تے اے چوٹی تے پہنچے نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں انہاں دے قدم پیا وینا وا میں نوتا دھیان ماریا نا تے اتوں مینوں انہاں دے پیر پہ نظر آندے نے مکے دے مشرک مکے دے کافر جڑے ابو بکر نو تے میرے نبی نو لبن نکلے نے فرماندے نے نظر تو الی اقدام المشرکین علی رؤوسنا ونحن فی الغار غار دے اندر ساں تے میں اپنے سر دے اتے اسی اپنے سر دے اتے مشرکاں دے پیر پہ وینے تے میں آکیا سونیا اے تے ساڈے سر تے آن کھلوتے نے اللہ دے نبی انہاں تے ساڈا پیچھا چھڈیا ہی نہیں اے تے ساڈے سر تے آن کھلوتے نے اللہ دے نبی جے نہ اپنے پیراں ول ویکھ لیا تے انہاں نو اسی نظر آ جاواں گے تے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمال دا توکل میرے نبی دا اپنے رب تے کمال دا بھروسہ میرے مصطفیٰ دا اپنے رب تے اور دنیا تے کسے مائی نے کوئی ایسا لال جمنا ہی نہیں جدا توکل تے بھروسہ میرے نبی جیسا ہوئے رب دے اتے کمال دا توکل تے بھروسے میرے پیغمبر علیہ السلام ہی ویندے نے پہ کہ دشمن سر دے اتے کھلوتا ہے جے نے اپنے پیراں ول ویکھ لیا تے اسی انہاں نو نظر آ جاواں گے تے اے بھی پتہ کہ جے نظر آ گئے تے انہاں سانو چھڑنا نہیں انہاں سانو قتل کر چھڑنا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فقال یا ابا بکر ما ظنک باثنین اللہ ثالثہما اے ابو بکر تو پریشان کیوں ہونے اے ابو بکر تو غم زدہ کیوں ہونے تیرا کی خیال ہے اونا دوما دے بارے جنہاں نال تیسرا عرش والا رب ہے تو پریشان کرنا ہونے اے ابو بکر تیرا اونا دوما دے بارے کی خیال ہے جنہاں نال تیسرا اللہ ہے اوہ دو کون سن ایک ابو بکر ایک محمد صلی اللہ علیہ وسلم ایک ابو بکر ایک میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمانا غم کر اور قرآن نے بھی نقشہ کیا نا اللہ فرماندے نے فرمایا اس ویلے نو یاد کرو کہ جدوں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جڑی آیت میں تو انہوں سنان لگا نا اے سورہ توبہ دی اندر اور 10واں پارہ اللہ فرماندے نے الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا فانزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم اللہ فرماندے نے الا تنصروه فقد نصره اللہ اگر تسی میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم دی مدد نہ کرو گے تے اے نہ سمجھیا جے میرا نبی کل ہے نا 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 فقد نصرہ اللہ اللہ میرے نبی دا مددگار ہے اذ یقول اذ اخرجہ الذین کفروا جدوں میرے نبی نو کافراں نے مکے دے وچوں کڈ دتا ثانی اثنین تے اودوں او دوسرا سی دوواں دا ثانی اثنین اودوں او دوسرا سی دوواں دا دوواں وچوں میرا نبی دوسرا سی اور دو کون سن ایک ابو بکر صدیق سن ایک میرے پیغمبر محمد سن صلی اللہ علیہ وسلم اور میں تو انہوں لوگوں پوچھنا چاہنا جدا تذکرہ
رب ثانی اثنین کر کے اپنے قرآن دے اندر کرے، جنوں میرا رب اپنے نبی دا ساتھی بنائے، اج دا کوئی منہ کالا بکواس کر کے حضرت ابو بکر صدیق دے اوتے کیچڑ اچھالے، اسی اینو برداشت کر سکدے؟ کیوں جی تسی کر لو گے برداشت؟ اور جدا تذکرہ رب قرآن میں کر دے ثانی اثنین، اے بکواس کیتی ہے نا۔ ایک بی بی نے ایک پروگرام لگ دے ٹی وی دے ہوتے، او دا نام ہے اب تک، او دی اندر ایک وکیل بی بی آئی ہے نا کی، اور نے نہ کو پڑھیا نہ کو سمجھیا، بالکل عقل تو بھی آری علم تو بھی آری، تے آندھی ہے اسے سوال کیتا کہ جناب پاکستان میں انصاف کوئی نہیں، پاکستان میں عدل کوئی نہیں، تے آندھی ہے اے ہو بھی نہیں سکتا، قیامت تک ان عدالتوں میں انصاف نہیں ہو سکتا۔ انہیں پوچھا جی وجہ، کہنے لگی وجہ بہت بڑی ہے، وجہ اے وے انصاف دا گلا تے اودو ہی دبا دیتا گیا سی جدو حضرت فاطمہ دربار وچ انصاف لین گئیاں تے انہاں نو مسترد کر دیتا گیا، ٹھکرا دیتا گیا، رد کر دیتا گیا، اور انصاف نہ کیتا گیا، انصاف دا گلا تے اودو ہی دبا دیتا گیا۔ پتہ جی اس گل دا اے دے پیچھے کی ہے؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے اوتے تہمت لگائی ہے، الزام لگایا کہ انہاں حضرت فاطمہ نال بے انصافی کیتی تے انہاں دا حق ماریا۔ شریعت ٹی وی دے اوپر بیٹھ کر بالکل جاہل لوگ تے او جنہ دے متعلق کسے کہن والے کیا سی پیدا ہوا، پتہ جنا ہوئی، تو ابلیس نے بھی کہا آج تو ہم بھی صاحب اولاد ہو گئے، اور نادیت جناب رکن ٹی وی دے بیٹھ کے آکھ رہی ہے کہ ابو بکر صدیق نے ناانصافی کی تھی، ظلم کی تھا، انہوں جاہل نو پتہ ہی نہیں، نہ انہیں کو حدیث پڑھی نہ انہیں قرآن پڑھیا۔ اور جے ابو بکر بے انصافی کرنے والا ہوندا، جے ابو بکر حضرت فاطمہ دے خلاف ہوندے، جے ابو بکر ظلم کرنے والے ہوندے، جے ابو بکر زیادتی کرنے والے ہوندے، رب ابو بکر نو میرے نبی دا خلیفہ کدی بھی بناندا نہ بناندا۔ پتہ جے کیوں؟ ابراہیم علیہ السلام نے دعا کی تھی سی نا، جدو اللہ نے آکھیا اے ابراہیم میں تینوں امام بناواں گا، ساری دنیا دا راہبر تے رہنما بناواں گا، تے حضرت ابراہیم فرماندے نے اللہ ومن ذریتی، اللہ اے امامت میری اولاد دے اندر بھی رکھ دیں، اللہ میری اولاد وچ بھی امام پیدا کریں، میری اولاد دے اندر بھی رہبر تے رہنما بنائی۔ رب نے کیا کہ فوراً جواب آیا قال لا ینال عہد الظالمین، اے میرے ابراہیم اے جڑا امامت دا وعدہ میں تیرے نال کر رہا، اے جڑا راہبری دا وعدہ میں تیرے نال کر رہا، اے جڑا رہنمائی دا وعدہ میں تیرے نال کر رہا، سونے ابراہیم تیری اولاد وچ دیاں گا، پر میرا اے وعدہ ظالماں نو نہیں ملنا، میرا اے وعدہ ظالماں تک نہیں پہنچنا۔ رب نے قرآن چاہیا ہے میں امامت دینی ہے پر ظالماں نو نہیں دینی۔ اور جے ابو بکر صدیق معاذ اللہ ظالم سی، اگر نا انصاف سی، تے میرے نبی نے اپنی زندگی دے اندر مصلی امامت ابو بکر نو کیوں کھڑا کیتا؟ جے ابو بکر ظالم سی، میرے پیغمبر علیہ السلام لوگاں نو کیوں آندے نے میرے تو بعد مسئلہ پوچھنا جے تے ابو بکر کو آ کے پوچھ لیا جے ابو بکر ظالم سی، اور میں پوچھنا ابو بکر چلو سارے نالوں تگڑا سی، رب نالوں بھی تگڑا سی، دسو ابو بکر معاذ اللہ سارے نالوں تگڑا سی تے رب نالوں بھی تگڑا سی؟ اوے انہیں سارے دے اوتے غلبہ پا کے تے خلافت کھو لئی تے رب نالوں بھی تگڑا سی، رب نے انہوں خلافت دے چھڑی۔ رب دا وعدہ میرا وعدہ امامت ظالمانو نہیں پہنچے گا۔
اگر ابو بکر ظالم سی تو رب نے امام کیوں بنایا، خلیفہ کیوں بنایا، میرے نبی دا جانشین کیوں بنایا، میرے نبی دی زندگی جو مسلح امامت دے کھڑا کیوں کیتا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ابو بکر دی خلافت دے اشارے کیوں دیتے؟ لوگوں خدا دا خوف کرو۔ اور ساری حکومت نو تو پتہ ہی کوئی نہیں نا، وہ تے اللہ دی سپرد۔ ایتھے عمران خان نو کوئی برا آکھے تے فوراً او دے تے جناب فور شیڈول لگ دے، او دے تے گرفتاری ہوندی ہے، جیل دے اندر انہوں دتا جاندا ہے، مقدمہ او دے تے بند ہے۔ اے جناب وقت دے حاکم نو تسی برا بھلا نہیں کہہ سکتے۔ اور ساری کائنات دے ایمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سسر حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر رضی اللہ عنہ، حضرت عثمان رضی اللہ عنہ نے جنہ دے ہاتھوں تے خلافت دی بیعت کی تھی، جنہ پیچھے نمازاں پڑھیاں، جنہ نو میرے نبی نے اپنا خلیفہ بنایا، اپنا جانشین بنایا، اپنے مسلح امامت تے کھڑا کیتا، اونا دے متعلق جڑا مرضی جو مرضی بکواس کری آئے، نہ عدالت نو ہوش ہوندی ہے، نہ جناب حکمران ہوش وچ ہوندے نے، کوئی کسے دے کم تے جون تک نہیں رنگدی۔ اور کادے مسلمان ہو تسی، کادا اسلام تو آڈا، میرے نبی دے صحابہ نو سرے عام ہونا تے تبرلے تو لے جاندے دے کو پچھن والا کوئی نہیں۔ کون ابو بکر صدیق رضی اللہ عنہ جدا تذکرہ رب قرآن اج کر دے، اِذْ هُمَا فِي الْغَارِ، جدو او دوویں غار وچ سن، رب دا قرآن جے 10واں پارہ سورۃ توبہ، اِذْ هُمَا فِي الْغَارِ، جدو او دوویں غار وچ سن، اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا، جدو میرا نبی اپنے ساتھی نو کہہ رہا سی، اے میرے یار، اے میرے ساتھی، اے ابو بکر، لا تحزن ان اللہ معنا، پاویں اے سر تے آن کھلوتے نے، پاویں اے بالکل ساڈے کول آن پہنچے نے، پر غم نہ کر اللہ ساڈے نال، غم نہ کر اللہ۔ میرے نبی نے نہیں آکھیا اللہ معیا، اللہ میرے نال نہیں، کی آکھیا اللہ معنا، سیگا جمع دا اللہ مانا، ابو بکر میرے نال بھی اللہ ہے، تیرے نال بھی اللہ ہے، غم نہ کر، جن نے ایتھے لے آندا ہے اگوں بھی وہی حفاظت کرے گا۔ ہن میرے نبی دا معجزہ ہے کہ کافر سر تے آن کھلوتے نے پر میرے نبی نو ویکھ سکے، رب نے انیا کر چھڑے ہے، رب نے اکھاں نو انیا بنا دیتا ہے، اے میرے نبی نو ویکھ نہیں سکے۔ تے جدوں میرے نبی گھروں نکلے نے، پتا جے گھر دے دوالے کنیاں دا پیرا سی، بعض نے کہ 70 بندے، بعض نے کہ 100 بندے دا پیر ہے، ننگیاں تلواراں، نیزے، برچھیاں، خنجر لے کے باہر کھلوتے نے، تے پروگرامے وے یک مشت یک بار کی محمد تے حملہ کر کے اسانو مار دینا صلی اللہ علیہ وسلم۔ تے جدو پتہ لگے گا محمد قتل ہو گیا ہے تے اینے بندے مارن والے ہون گے نا، تے اے محمد دا خاندان اینیاں کولوں بدلہ نہیں لے سکے گا، اینیاں دا مقابلہ نہیں کر سکے گا، اس واسطے الزام کسی ایک دے ہوتے نہیں آئے گا، اے سارے رل کے حملہ کرو۔ تے میرے رب نے آکیا سونیا نکل اپنے کرو، اللہ نالے آنے بار سارے ننگیاں تلوارہ لے کے کھلوتے میں، اللہ نالے آنے نکل، فرمایا سونیا تو میرا ذکر کردہ نکل، میرا قرآن پڑھ دیا نکل، مٹھی دے وچ مٹی لے کے نکل، اللہ پھر کی ہوئے گا، فرمایا نکلن تو پہنا انج مٹھی مٹی والی میرا ذکر کر دیا، اینا وال سٹ دئی، اللہ مٹھی مٹی نال کی بنے گا، فرمایا اس مٹھی مٹی نو سٹنا تیرا کم ہے، اینا سارے انو انیا کرنا میرا کم ہے۔ تے بعض روایتہ چاہتا میرے نبی نکلے دے پردے نکلے نہیں، یاسین والقرآن الحکیم
इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम तंजीलल अजीजिर रहीम लितुनज़िरा कौमम मा उनज़िरा आबाउहुम फहुम गाफिलून। पर्दियां मेरे नबी ऐसे आए ना, वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दा व मिन खल्फिहिम सद्दा फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून। सोनिया असां इन्हां दे अगे दीवारां खड़ियां कर दित्तियां ने, ये सारे इत्थे मौजूद ने, तू मिट्टी सुट दे मैं इन्हां नूं अन्निया कर देंगा, तू विचों दी लंघ जाए तेनों वेख ही नहीं सकणगे। ज़ात मेरे नबी दी कुदरत अर्श वाले रब दी। सोनिया निकल, इन्हां दे विचों निकल गए। कोई वेख सकिया मेरे नबी नूं नहीं वेख सकिया। ऐ है मौजज़ा मेरे पैगंबर दा, ज़ात मेरे मुस्तफा दी और कुदरत अर्श वाले रब दी। एक गार विचों निकले ना, ते हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने भुख लगी सी ते मैं वेखिया कि ये वेख ना सके, टकरा मार के वापस टुर गए। ते मैं बाहर निकलिया को खान पीन नूं शायद लब्बा, अगे एक बकरियां दा चरवाहा बकरियां चारदा पिया हुंदा है। ते मैं आख्या भाई को बकरी दुध वाली है ही जी है, दुध देगा है ले लो। मैं दुध चो के ते नबी पाक नूं मैं एक जगह ते महफूज जगह ते मैं उत्थे बिठाया ते दुध चो के मैं बर्तन विच लेके आया ते ले आके मैं उहदे अंदर पानी शामिल कीता ताकि दुध ठंडा हो जाए। ते मैं आया ते नबी पाक सौ गए ने, आराम फरमा रहे ने। ते मैं इंतजार कीता, आप उठ गए ते मैं आपनूं दुध पिलाया ते नबी पाक दुध पी के बड़े खुश होए। अबू बकर हुण फिर अगों की प्रोग्राम चलिए जी, अल्लाह दे रसूल अगे कूच करिए निकलिए। ते जितों निकले ते अबू बकर फरमांदे ने मैं वेना पिछे धूड़ा उठदियां आ रही ने, इंज लगदा जिवें कोई घुड़सवार जेड़ा ना घोड़े ते चढ़िया ते धुड़ांदा लगा रहा है। मैं आख्या सोनिया कोई बंदा पिछे आउंदा पिया ते मेरे नबी फरमांदे ने परेशान ना हो, टुरदा रह, गम ना कर, अल्लाह साडे नाल, गम ना कर अल्लाह। हजरत अबू बकर फरमांदे ने टुरदिया अचानक वो घुड़सवार पिछों करीब आ गया ते वेखिया की एदा नाम है सुराका बिन मालिक, कह दो रजी अल्लाह हो। ये बाद मुसलमान हो गए सुराका बिन मालिक। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम खड़े हो गए ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अपने मुंह विच कुछ पढ़िया, रब कोलों दुआ की थी। हदीस विच आउंदा है ए सुराका दा घोड़ा जमीन दे अंदर तनसना शुरू हो जांदा। मेरे नबी ने की कीता बोलो, दुआ की थी। किदे कोलो? अल्लाह कोलो दुआ की थी। हदीस दे लफ्ज़ ने कि मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अबू बकर फरमाते ने मैं क्या सोनिया उतीना या रसूल अल्लाह, अल्लाह दे रसूल असीं दे फड़े गए। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ला तहज़न इन्नल्लाह माना, अल्लाह साडे नाल है, गम ना कर, परेशान ना हो। फदा अलैहिन नबिय्यु, फदा अलैहिन नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी ने अपने रब कोलों ओदे खिलाफ दुआ की थी। मेरे रब ने अपने नबी दियां दुआवां कबूल फरमा लियां। ये मैं लफ्ज़ हदीस दे ता सुना रहा, मैं ते कोई आखे ओ जी ए ते जनाब देखो ना असीं आने के नबी जो चाहे करके विखा सकदा है, और नहीं गलत है बल्कि अकीदा है रख, नबी ओही विखा सकदा है जो अर्श वाला रब चाहे। नबी वो विखा सकता जो अर्श वाला रब चाहे। जो देखिया ना दुश्मन सिर ते आन खलोता है, सुराका बिन मालिक बिन जोशम
تے میرے پیغمبر علیہ السلام نے فدعا علیہ النبی، میرے نبی نے اللہ کو لو دے خلاف دعا کی تھی. حدیث دے لفظ نے فر تاقاہت بہی فرشوہ الى بطنہی، او دا گھوڑا پیٹ تک زمین دے اندر دنس جاند ہے. جدو میرے نبی نے دعا کی تھی او دا گھوڑا پیٹ تک زمین دے اندر دنس جاند ہے. تے اینو سمجھ آ گئی رب دی طرفوں میرے تے گرفت آ گئی ہے، اللہ دی طرفوں پکڑ آ گئی ہے. محمد نے دعا کی تھی ہے، رب نے مینوں گرفتار کر لیا ہے. اے ہن ترلے مارن لگا میرے پیغمبر علیہ السلام اگر منت کرن، اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں پتہ ہے تساں اپنے رب کو دعا کی تھی ہے، اللہ دی جناب اللہ نے میرے گھوڑے نو زمین دے اندر دنسا دیتا ہے. میں تواڈے اگے ایک ترلا مارنا ہے کی ہم نے اپنے رب کو دعا کرو اللہ مینوں ایتھوں نجات دے دے تے میں تہاڈا پھر محافظ بن جاواں گا. اے کیویں؟ میں ایتھوں واپس جاواں گا، جیڑا تہانوں لبن ٹریا ہوئے گا میں اونوں اوتھوں ہی واپس پرتا کے لے جاواں گا. میں تہاڈے پیچھے کسے نوں نہیں ہون دیاں گا. اے میرا تہاڈے نال وعدہ رہیا، میرے جان تو بعد اس راہ تے تہاڈے پیچھے مکے والیاں وچوں کوئی نہیں آئے گا. تسی دعا کرو میری جان چھڑ جائے. تے حدیث دے اندر لفظ آندے نے فدعا لہ النبی، فدعا لہ النبی صلی اللہ علیہ وسلم. پہلا میرے نبی نے دعا کی تھی کدے کولو؟ اللہ کولو. تے گھوڑا زمین میں دنس گیا. پھر میرے نبی نے دعا کی تھی تے زمین نے گھوڑا چھڑ دیتا. زبان میرے نبی دی، ذات میرے نبی دی، قدرت عرش والے رب دی. آج موجزہ میرے پیغمبر علیہ السلام دا، ذات مصطفیٰ دی ہے، قدرت عرش والے رب دی. کیڑے کیڑے معجزے دا تذکرہ بڑے معجزات نے سناواں گا انشاءاللہ، سارے سناواں گا جڑے مینوں پتہ ہے، جڑے میرے علم دے اندر. اب دیکھو نا معجزہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا جیڑا میں ہور سنا لگا حدیث دے وچوں میں تواڈے سامنے پیش کرن لگا. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہے، ذات میرے نبی دی ہے، قدرت عرش والے رب دی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سن 2 ہجری دے اندر بدر دے میدان دے اندر آ جاندے نے. کادے واسطے؟ کافراں نال لڑائی کرنے واسطے، کافراں نال قتال کرنے واسطے. میرے پیغمبر علیہ السلام بدر دے میدان میں آ جاندے نے. حالے لڑائی شروع نہیں ہوئی، حالے لڑائی شروع نہیں ہوئی. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی کیتا؟ فانطلقوا حتی نزلوا بدرن. میرے پیغمبر چلے بدر دے میدان دے اندر آ گئے. کتھے آ گئے؟ بدر دے. ویکھیا جے؟ میں ویکھیا. اللہ تہانوں بھی بخائے، اللہ تہانوں بھی لے جائے، تہانوں بھی رب بخائے. میں اللہ دی قسم میں کیا اللہ پھر دل کردہ پھر لے جا اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما دے. میرے پیغمبر علیہ السلام بدر دے میدان میں اترے تے بدر دے میدان دے اندر اتر کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ھذا مسرع فلان، ھذا مسرع فلان، ھذا مسرع فلان فسار ویضع یدہ علی الارض ہا ہنا وہا ہنا. فرماندے نے راوی بیان کردے نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ آندے نے نبی پاک انج ہاتھ نال اشارہ کردے نے ھذا مسرع فلان. اے دا پنجابی ترجمہ اے بندا ہے ایتھے فلانا مرے گا، ایتھے فلانا مرے گا، ایتھے فلانا چودھری مرے گا، ایتھے فلانا سردار مرے گا، ایتھے فلانا کافر مرے گا. انج ہاتھ نال میرے نبی اشارہ پہ کرتے نے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جنگ ختم ہو گئی، میں نکلیا میں پتہ دے کراں. میرے نبی نے آکھیا سی ایتھے فلانا مرے گا، ایتھے فلانا مرے گا، ایتھے فلانا مرے گا. فرماندے نے فما مات احدهم عن موضع یدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میں جنگ تو بعد ویکھیا جدے متعلق میرے نبی نے ہاتھ نال اشارہ کر کے فرمایا سی
او بندہ اوتھے ہی مریا سی جتھے میرے نبی نے ہاتھ نال اشارہ کر کے فرمایا سی، او لاشا اوتھے ہی پئیاں سن جتھے اشارہ مصطفیٰ نے جنگ تو پہلا کیتا سی۔ کوئی کہہ سکتا ہے اسی تے گئی آنے نبی غیب جان دے، اور نہیں غیب نہیں جاندا، وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، میرا نبی آپ نہیں بولدا، عرش والا رب بلند ہے، میرا نبی آپ نہیں بولدا، عرش والا رب وحی نال بلند ہے، میرے نبی بولے ایتھے فلانا مرے گا، ایتھے فلانا مرے گا، جتھے جتھے آ گیا سی اوتھے اوتھے ہی مرے، زبان میرے نبی دی، قدرت عرش والے رب دی۔ تے میرے پیغمبر علیہ السلام انج نکلے، فوجاں لگ گئیاں نے، مسلمانہ دیاں بھی لگ گئیاں نے، کافرہ دیاں بھی فوجاں لگ گئیاں نے، آمنے سامنے نے، تے میرے پیغمبر علیہ السلام اپنے خیمے دے وچوں باہر نکلے، تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے انج میرے نبی نے اشارہ کیتا، سَيُهْزَمُ الْجَمْعُ وَيُوَلُّونَ الدُّبُرَ، سَيُهْزَمُ الْجَمْعُ وَيُوَلُّونَ الدُّبُرَ، سَيُهْزَمُ الْجَمْعُ وَيُوَلُّونَ الدُّبُرَ۔ ایدہ ترجمہ کی ہے ایک کافرہ دی جماعت شکست کھا جائے گی تے پشت پھیر کے نس جان گے۔ میرے نبی ایک کہندے خیمے وچوں نکلے، جنگ شروع ہوئی، تھوڑا ہی ٹائم لنگیا 70 مارے گئے تے باقی دے نس گئے، کچھ قیدی بن گئے، باقی دے بھج گئے۔ اشارہ میرے مصطفیٰ نے کیتا ہے، رب دا قرآن پڑھ کے کیتا ہے، مدد عرش والے رب دی آئی ہے، رب نے فتح بھی دیتی ہے، 70 قیدی بھی بنا لینے، 70 مارے بھی گئے نے، باقی شکست کھا کے نس بھج گئے نے، اور ساتھ میرے مصطفیٰ دیئے، قدرت عرش والے رب دیئے، اے معجزہ میرے پاک پیغمبر علیہ السلام دا۔ اور کیڑے کیڑے معجزے دسا، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنگ خندق ہے، سن 5 ہجری ہے، جنگ خندق ہے، خندق کھودی جا رہی ہے کیونکہ میرے نبی نو پتہ لگا ہے 10,000 دا لشکر، کنے ہزار دا 10,000 دا لشکر ایک کافر لے کے اکٹھے ہو کے مدینے دی اٹ نال اٹ وجان واسطے آ رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے مشورہ کیتا کی کریے، حضرت سلمان فارسی فرماندے نے سونیا ساڈے کول ایک طریقہ اسی او دن مطابق جنگ کرنے ہیں، کی اے ساڈی تعداد تھوڑی ہے، لشکر ساڈے کول تھوڑا ہے، جمعیت تھوڑی ہے، انج کرو کہ مدینے دے دوالے خندق کھدوا دیو تے 3 حصیاں دے خندق کھدوا دیو، چوتھے تے فوج لا دیو تے او فوج انہاں دا مقابلہ کرے، باقی خندق کھدی ہوئے گی، ڈونگے ڈونگے چوڑے چوڑے ٹوئے ہون گے، انہاں نو پار نہیں کر سکن گے، مدینہ محفوظ ہو جائے گا۔ خندق کھودی جا رہی ہے، صحابہ بھی کئیاں نال خندق کھود رہے ہیں تے میرے پیغمبر علیہ السلام بھی اے جناب خندق کھود رہے ہیں تے خندق کھودیاں ایک صحابی آ گئے، آندے نے سونیا انج پیڑ تو نہ کپڑا چکیا، آندے نے سونیا ویکھو نا اینی بھوک لگی ہے، میں پیڑ دے تے پتھر بنیا کہ بھوک برداشت کر سکا، تے میرے پیغمبر علیہ السلام تسلی دین واسطے نا آپ نے اپنے پیڑ تو کپڑا چکیا، صحابی فرماندے نے میں ویکھیا تے نبی پاک فرماندے نے سونیا تو ایک پتھر بنیا، محمد نے 2 پتھر بنے، تو ایک پتھر بنیا، محمد نے 2 پتھر بنے نے، بھوک بڑی لگی ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کول کھلوتے سارا منظر پہ ویندے نے، کئی چھٹی تے دوڑ کے گھر گئے، جا کے بیگم نو آندے نے وہ کوئی شے ہے ہی کوئی کھان کھون واسطے، آکھن لگی تھوڑا جا آٹا بکری بچی ہے، یہی اور تے کوئی شے نہیں، بکری ذبح کی تھی، چھوٹا جا بکری دا بچہ ذبح کی تھا تے او کنی کو ہانڈی بن گئی ہونی ہے تے آٹا بھی گنن بی بی لگ پئی۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دے کانے چاہ کے آندے نے سونیا 5-7 ساتھی نال لے آو تے کھانا میرے گھر آ کے کھا لو، کنے کو 5-7 ساتھی تے جدوں جابر اعلان کر کے میرے نبی نو دس کے پڑھا ہوئے نا تے میرے نبی نے اعلان کر دیتا وہی سارے تیار ہو جاؤ، جابر دے گھر کھانا کھانا۔
جابر نے لائی دوڑ واپس آ کے آندے نے کم خراب ہو گیا ہے. یہ کہنے لگی کی میں تے نبی پاک دے کانے چا کے جی کو 5-7 ساتھی نال لے آو کھانا کھا لو تے میرے نبی نے تے 1400 دا لشکر ہے 1400 صحابہ دا لشکر ہے اعلان کر دیتا ہے سارے آؤ جابر دے کر کھانا کھانا ہے تے کی کران گے 5-7 کتھے تے 1400 کتھے ایڈا کو بکروٹا تے اینا کو آٹا کی کرے گا. نبی پاک نے کہا جابر گل سن جی اللہ دے رسول جب تک میں نہ آواں ہانڈی چولہے تو لانی نہیں آٹا پکانا شروع نہیں کرنا جی اللہ دے رسول. تے بی بی نو جا کے دسیا نا تے بی بی آندی ہے جابر ساڈیاں بیبیاں کو تے نہیں سی نا ساڈیاں بیبیاں تے میرا مت دو جیاں دی روٹی پکانی پے جائے تے توتے اڈے ہوندے نے. آکھن لگی پریشان کانوں ہوندے ہو اساں دعوت دیتی ہے نبی پاک نو تے نبی نے دعوت دیتی ہے صحابہ نو اسی کھانا نبی دا بنانے ہاں اگوں نبی جانے تے نبی دا رب جانے. تربیت ہوئی سی نا تربیت ہوئی سی ایمان والی دی اساں دعوت نبی دی کیتی ہے نبی نو کھوانے ہیں نا اگوں نبی نے دعوت کیتی ہے سارے دی نبی جانے تے نبی دا رب جانے. جابر جب تک میں نہ آواں آٹا نہیں پکانا ہانڈی نہیں رانی جی اللہ دے رسول. میرے پیغمبر چلے گئے ہانڈی دے اندر لواب پا دیتا. کیڑا لواب جیڑا مدینے دے کوڑے کھوہ وچ پایا تے رب نے میٹھا کر دیتا. اور کیڑا لواب جیڑا علی دی آنکھ تے لگا رب نے شفا دے دیتی. کیڑا لواب جیڑا عبداللہ بن طویق دی ٹوٹی لت تے لگا تے رب نے لت چھوڑ چھڑی. لواب ہانڈی چ پایا آٹے چ پایا فرمایا لے ہانڈی چو سالن پاندا جا تے آٹا تو پکاندی جا. صحابہ نو آکھیا وے 10-10 بندے ہوندے جاؤ کھانا کھاندے جاؤ. جابر فرماندے نے 1400 بندہ کھانا کھا گیا ہانڈی مکی نہیں آٹا مکا ہی نہیں. لواب میرے مصطفیٰ دا قدرت عرش والے رب دی معجزہ ہے میرے پیغمبر دا جناب محمد. باقی انشاءاللہ اگلے جمعے وآخر دعوانا